أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله قل لا أتبع أهواءكم قد ضللت إذا وما أنا من المهتدين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين گزشتہ آیات مقدسات دے اندر مشرکین نے مطالبہ کیتا کہ سانو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم علیحدہ خطاب فرمائے غرباء اور مساکین دی معیت دے اندر اساڈا بہنا اے ساڈی توہین ہے، لہذا اساں محمد الرسول اللہ دی بات سنن واسطے تیار ہیں، مگر انہاں غریباں دے کٹھے بہنا اے گوارا نہیں۔ تو اللہ کریم نے سوہنے محمد معصوم و مخدوم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا پیغمبر تیری صحبت دے اندر بہن والے غرباء اور مساکین دے اخلاص نو میں اللہ اچھی طرح جاندا ہاں کہ او کتنا قدر تے پیغمبر دی ذات نال اور تیری شریعت نال مخلص ہیں، لہذا ان نمبردار تے چودھریاں دی گل سن کے ان غرباء دے متعلق اے تسا فیصلہ نہیں فرماونا بھئی چلو ٹھیک ہے توانو اسا علیحدہ ہی بیان خطاب کر دسائیں، لا تطرد الذین یدعون ربہم، یہ وڈیرے لوگ تیرا بیان خطاب سنن چاہے نہ سنن، تساں انہاں غریب مخلص مسلماناں نو اپنے نالو الگ نہیں فرماونا۔ کیونکہ
کتب ربکم علی نفسہ الرحمہ، انہاں مخلصین غرباء دی زندگی میں رب نو اتنی پسند ہے کہ انہاں دی ہر حالت چ میں رب اپنی رحمت نو وسائندہ رہ جانا ہاں۔ انہاں دی کوئی حرکت اور سکون میں اللہ دی رحمت تو خالی نہیں گزردا۔ اصل دے اندر انہاں دا مطالبہ جڑا ہے وہ مقصد یہ ہے کہ اسا وڈیریاں نال تعلق اور سنگت پیدا کرے، جدوں ساڈے نال اس دا اٹھنا بیٹھنا رہنا سہنا ہویا، ہو سکتا ہے کہ آسائش اور فراخی نو دیکھ کے محمد الرسول اللہ نو اسا اپنی طرف مائل کر لویے۔ پھر انہوں نے مطالبہ یہ کیتا کہ دنیا دے خزانے مال و دولت یہ ساری دی ساری اگر تو ساڈے سامنے جمع کر کے دکھا دے پھر اسا تے محمد نو رسول اللہ من لئی سا۔ تو ان آیات دے اندر اللہ کریم نے انہاں نو جواب اے دیتا ہے کہ تو میرا سونا محمد پاک انہاں نو جواب اے دے، قل انی نہیت، پہلے دن تو ہی رب نے مینوں منع فرما دیتا ہے کس کام تو ان اعبد الذین، کہ میں عبادت کراں انہاں دی تدعون من دون اللہ، جنہاں دی سور و پکار تساں اللہ تو علاوہ کر دے ہو۔ لہذا اے ذہن چو کٹ چھوڑو کہ محمد کسی صورت چ بھی تواڈے نال تعلق اور جوڑ نہیں پیدا کر سکتا۔ گل سمجھن والی یہ ہے، اللہ دے پیغمبر نے انہوں نے جواب اے دیتا ہے کہ میں تواڈے مذہب تے نہیں آ سکتا۔ مطلب اے ہے کہ سوہنے محمد معصوم دے تعلق دی بنیاد صرف دین ہے۔ مشرکینہ نو دسیا جدا تواڈا مذہب اور میرا مذہب ایک جیسا نہیں، تو لہذا میرا تواڈے نال تعلق تے جوڑ دا پیدا ہونا اے ناممکن ہے۔ انی نہیت ان اعبد الذین، اسے آیت دے اندر دو چیزاں دا قرآن نے ذکر فرمایا ہے، ایک ہے اعبد عبادت، دوسرا ہے تدعون من دون اللہ دعا سور و پکار۔ تو قرآن نے ثابت فرمایا ہے کہ اصل عبادت یہ ہے کہ اکیلے اللہ دی ہی سور و پکار کیتی جائے۔ اسی واسطے قرآن نے فرمایا لہو دعوت الحق،
اصل حق سچ سو پکار اور عبادت صرف اکیلے اللہ دی ہے. لفظ عبادت بول کے تے پھر اگو دعا کا ذکر فرمایا ہے، تو مطلب یہ ہے کہ جب تک توحید اندر نہیں اس وقت تک کوئی بھی اللہ دے دربار چ عبادت نہیں ہے. پھر دوسری جیڑی خصوصی چیز دا اللہ دے قرآن نے ذکر فرمایا ہے، فرمایا کہ لا اتبع اہواءکم، میرا دین ایک دلیل دی بنیاد تے ہے، تہاڈا دین تے مذہب صرف خواہشات دی بنیاد تے. لہذا میں اللہ دی عطا کرتا ٹھوس دلیل نو چھوڑ کے تے تواڈی خواہشات دے پیچھے چل سکدا نہیں ہاں. اور اگر بالفرض تواڈی کسے ایک خواہش یا فرمائش جو کہ میری شریعت دے خلاف ہوئے تے میں تواڈی اس خواہش کسے ایک نو بھی من لوا تو نتیجہ یہ نکل سی قد زللتو، پھر میں محمد بھی راہ ہدایت تے رہ سکدا نہیں. زللت یعنی زلالت، غوایت، گمراہی. وَأَنَا مِنَ الْمُهْتَدِينَ، اگر تواڈی خواہشات کے مطابق میں ٹر پیا تو پھر میں کدی بھی ہدایت یافتہ لوگوں دے اندر شمار نہیں ہو سکتا. تیسرا حکم، قل انی علی بینۃ من ربی، انہاں دے سامنے واضح کر دے کہ بینۃ من ربی، میں اپنے رب دی طرفوں آئی ہوئی مضبوط دلیل دے مطابق چل رہا. تے تواڈی حالت اے ہے کذبتم بھی، تساں اس رب دی آئی ہوئی دلیل نو جھٹلا دیتا ہے. ما عندی ما تستعجلون، جس چیز دی تانوں جلدی لگی ہوئی ہے اس چیز دے فیصلے کرن دا میں محمد جے اختیار نہیں ہے. کیوں؟ ان الحکم الا للہ یقص الحق وہو خیر الفاصلین. حکم اور اختیار اور فیصلہ چلتا ہے تو صرف میرے رب دا چلتا ہے. اس تو ود کے سونا تے ستھرا فیصلہ کرنے والا اور کوئی نہیں ہے. کہڑی چیز دی جلدی انہوں نے آئی، وہ بار بار تسا پیچھے بھی سن کے آئے ہو. انہوں دا مطالبہ اے ہوتا ہے کہ اساں جو تے محمد نو رسول نہیں مندے، قرآن نہیں مندے، تو پھر ساڈے اتے کوئی پتھر برسا، ساڈے اتے کوئی عذاب کیوں نہیں آندا؟ اساں جو ٹھیک ٹھاک کھاندے پیندے ٹردے پھردے ودے ہے تے ساڈے اتے کوئی خدا دا قہر کیوں نہیں آندا؟ معلوم ہوندا علی اعوذ باللہ تو محمد اپنے دعوے چ سچا نہیں ہے. جے تو سچا ہوندا تے سچے پیغمبر دا اسا انکار کریا تے ساڈے اتے خدا دا عذاب ضرور آوے.
اسا جو اتنے سال ہو گئے انتے پیغمبر دا مقابلہ کر رہے ہیں، ساڈو تے کیوں نہیں عذاب آیا؟ تو اس دا جواب دیتا اللہ دے قرآن نے کہ تسا فرما دیو میرا پیغمبر ما عندی، اے میرے اختیار دے اندر نہیں ہے، جدا اس دا فیصلہ آ گیا اتھے میں محمد بھی پھر روکڑ دی طاقت نہیں رکھتا۔ لو ان عندی ما تستعجلون به لقضی الامر بینکم، اللہ دے رسول نے فرمایا جے میرے اختیار دو میرے اختیار چ ہوندا تو تہاڈا قصہ میں کدن دا مکا چھوڑیا ہویا، میرے اختیار جے ہوندا تو تہاڈا رگڑا کدوں دا نکل گیا ہو رہا، جے اجا بچے ودے ہو تو اس وچ بھی حکمت کہیں دی ہے، اے اللہ دی۔ واللہ اعلم بالظالمین، اللہ بہت خوب جانتا ہے کہ کتھے کتھے مشرک وسدا پیا ہے۔ اللہ دیا نظریں چوں نہ مشرک چھپ سکتا ہے نہ مومن چھپ سکتا ہے، ہر حقیقت دا علم رکھن والا اللہ ہے۔ تو خیر ابتدائی آیت دے اندر اے فرمایا انی نوحیت، میں پیغمبر نو رب نے منع فرما دیتا ہے کہ میں کسے صورت دے اندر بھی اس زندہ خدا نو چھوڑ کے کہے اور دی سورو پکار نہیں کر سکتا۔ اندازہ لگاؤ اس ایک مسئلے دی بنیاد تے کئی اقوام نو اللہ نے تباہ و برباد کر دیتا، اس ایک مسئلے نو انہاں نے نہیں منیا، اللہ نے انہاں قوماں دے عذاب نازل فرما کے انہاں دا نقشہ بھی صفحہ ہستی تو مٹا دیتا۔ صرف کیڑا حکم کہ تسا ہر صورت دے اندر سورو پکار صرف کئی دی کرنی ہے، ایک اللہ دی کرنی۔ نمازہ بندہ پڑھ لے، روزے حج زکات خیرات صدقات بڑیاں بڑیاں نیکیاں تہجد تے نوافل ادا کرے، مگر توحید اندر نہیں، اللہ او دی ساری کیتی کرتی نو تباہ و برباد کر دیتا ہے، کیونکہ اس اعمال دی اصل جڑ بنیاد رب نے بیان فرمائی ہے توحید۔ تے سونے پیغمبر نال بھی اگر قوم تے برادری دا جھگڑا ہویا ہے تو اسے مسئلے دی بنیاد تے ہویا ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے انہوں نے کسے مغالطے چ نہیں رکھیا، بھئی چلو کوئی بات نہیں رل مل کے گزارا کرے نے آئے، انہوں نے بھی یہ مطالبہ کیتا ودو لو تدہنو فیدہنو، اے محمد یہ تو چاہتے ہی اے ہن کہ سونا محمد الرسول اللہ تھوڑا جیا ڈھلا ہو جاویا، نرمی اختیار کر لویا۔ اکثر اوقات اج کل لوگ اس بات نو مشہور کردے ہیں کہ میاں کسے دے دین نو نہیں چھیڑنا چاہیے، کسے دے دین تے مذہب تے تبصرہ کرن دی ضرورت نہیں ہے۔ اس سیکولر ذہن رکھن والے لوگ ہوندے جنہاں دا دور دور دا بھی تعلیم مصطفیٰ نال تعلق نہیں ہوتا۔ سونا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے آ کے انہوں نے دین تے مذہب دی نفی کیتی ہے، اپنا مذہب پہلے سنایا ہے کہ اے نہیں ہے کہ جتھے کوئی لگا رہے جویں کسی دی مرضی اپنا مذہب تے ایمان تے عقیدہ بڑھائی رکھے،
ہن قیامت تک شریعت چل سی تو صرف میرے محمد الرسول اللہ نہیں چل رہی. اس واسطے اللہ کے رسول نے دو ٹوک انداز نال سمجھایا. اور یہ 4 آیتاں رب نے اکٹھیاں بیان کیتی ہیں تے ہر آیت دے مٹھ چ رب نے فرمایا قل قل قل. یعنی یہ 4 احکامات اتنے ضروری ہیں کہ ہر حکم وچ رب نے سپیشل محمد نو حکم فرمایا. بولو میرے پیغمبر، فرماؤ میرے پیغمبر، بیان فرماؤ میرے پیغمبر. یعنی اپنا موقف اتنا نکھر کے ظاہر کر کے کسی مشرک نو تیرے موقف وچ مغالطہ نہ رہ جائے. اور یہ بھی مسئلہ ثابت کر دیتا کہ حق وہ ہے جڑا میرا محمد الرسول اللہ لے کے آیا ہے. جڑا اس دے خلاف ہے احواءکم، وہ سراسر تاری اپنی ذاتی خواہش ہو سکتی ہے، کدی دین دا حصہ نہیں ہو سکتی. اور بار بار اللہ نے اسے خواہشات دا قرآن دے اندر ذکر فرمایا ہے. ایک جگہ تے فرمایا افرأیت من اتخذ الہہ ہواہ. مشرک اصل دے اندر اپنی خواہش نو معبود بنائیدا ہے. الہ دا کے معنی ہوتا ہے؟ معبود نا. لا الہ، الہ دا کے معنی ہے؟ معبود. تے قرآن آتا ہے الہہ ہوا، ہوا خواہشات. بے دین آدمی خواہشات دی پوجا انج کرتا ہے جیوے مومن اس کلے الہ دی عبادت کرتا ہے. تو مطلب یہ ہے کہ جڑا خواہشات دے پیچھے چلتا ہے اس بندے دا شریعت محمد نال تعلق کوئی نہیں ہے. خواہشات دے پیچھے چلنا اے مکے دے مشرک دا کام آئی. تے سوڑے محمد الرسول اللہ دے پیچھے چلن والے دا امتیاز ہے کہ اپنی خواہشات نو مٹا کے محمد معصوم دے نقش قدم تے چلنا باعث فخر سمجھ دے ہن. خوش ہو کے پیغمبر دی اتباع کیتی ہے جس دا نتیجہ یہ نکلے ہے. اللہ فرماتا ہے کہ تساں میرے حکم تے راضی تے خوش ہو تو رضی اللہ عنہم ورضوا عنہ. جیویں جیویں تساں میرے محمد دے نقش قدم دتے خوش ہوندے جا رہے ہو، انجے تواڈے ہر عمل تے میں خود رب خوش ہو ویندا ہوں. تو معلوم ہویا خواہشات دے پیچھے چلن والا مسلمان نہیں ہوتا. اس وجہ تو پیغمبر نو اللہ نے فرمایا قل، خود فرماؤ لا اتبع اہواءکم، میں تواڈی مرضی دے مطابق نہیں چل سکتا. میں اگر چلنا ہے تو کئی دی مرضی تے اللہ دی. تدعون من دون اللہ تو علاوہ جنہاں دی تساں سورو پکار کر دیو، تے جنہاں دی تساں عبادت تے سورو پکار کر رہے ہو. ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم، جنہ دیاں قبروں تے من کے سجدے کر دیو، سورو پکار کر دیو. عباد امثالکم، اوئی تواڈے ورگے بندے ہیں، او بھی تواڈے ورگے
یہ میں اس وجہ تو سمجھائیدا پیا متا کوئی مشرک تانوں پھد کے آکھے جو یہ ایتاں تاں ساریاں بتاں واسطے آئیاں. بھئی وہ مکے دے مشرک جڑے آن پتھراں دے بت بنائی دیا یہ ایتاں انہاں بتاں واسطے آئیاں. اللہ نے اتھے بتاں دا ذکر نہیں فرمایا، فرمایا عباد اے بندے. یہ کون ہیں؟ تو سب بت ہو یا بندے ہو؟ اللہ ویاد عباد امثالکم اے تواڈے ورگے کون ہیں؟ بندے تے جنہاں مردیاں دے بارے تسا اے عقیدہ رکھ دیو کہ ساڈی سن کے تے اگاں پہنچا دین دین یا خود قبول کر لین دین یا پھر واسطہ تے وسیلہ بن ویندین. فدعو اگے پیچھے تو دعویٰ کر دیو جتیاں دی کھسکاٹ بھی سن دے. ہن میں محمد تواڈے نال کھلونا فدعو انہاں نوں سدو. تواڈا سدنا ضروری ہے. فَلْيَسْتَجِيبُوا لَكُمْ انہاں دا سن کے جواب دینا ضروری ہے. جے کر تساں اپنے دعوے دے اندر سچے ہو کہ سن دین ویدن کھان دین پی دین جواب بھی دین دین سڈو میرے سامنے تاکہ مینوں بھی پتہ لگے کہ اے سن دے بھی تے جواب بھی دے دے. فَلْيَسْتَجِيبُوا لَكُمْ سڈنا جویں تواڈے تے ضروری انی اگوں انہاں دا جواب دینا بھی ضروری. کنتم صادقین اگر تواڈا مذہب سچا ہے تواڈا دعویٰ سچا ہے تاول دور ونجن دی ضرورت نہیں. اتھائی نقد و نقدی کم موقعنے آئے. کل نو کدائیں تساں جٹانو گمراہ کر کے تینج نہ کھو کہ فلانی کتاب چل لکھیا پہ ہے فلانے نے اے لکھیا ہے فلانے نے اے حوالہ دیتا ہے بھاجے آؤ اتھائی گل مکینے آئے اے توڑے بابیاں دیاں قبراں پئیاں فدعو تساں نو سڈو او سن کے جواب دے سین جیویں انہاں جیندیاں دی سن لونی ہے انجے انہاں دا جواب اساں بھی ضرور سننا ہے کہ نہیں بلندے نہیں یاد مویا جیندے دی سن لیندا ہے تے موئے دا جواب جیندہ کیوں نہیں سن سکدا وہ بھی اس نوں تو سننا چاہیے ہے نا ہے اس واسطے قرآن نے آکھیا فدعوہم تساں انہاں نوں سڈو فلیستجیبوا لکم او کو جواب دے سن تو میں محمد خود سن نہیں سا پتہ لگ گئی سی کہ واقعی موئے سن دے نہیں سن دے اتھے تو آئی نہ سونا محمد الرسول اللہ ہوں اتھے ہور مولویاں تے پیراں تے اکابراں تے بزرگاں تے لدھیاں تے کنیاں تے کوئی لکھی ہوئی کتاباں تا ہن کوئی نہ اتھے اگر اس دور کتاباں ہن تو صرف رب دیاں نازل کیتی ہوئی کتاباں تورات ہے انجیل ہے زبور ہے مگر وہ بھی ختم ہو گئی جب محمد دے دل مقدس تے رب نے نزول قرآن فرمایا ہے ساریاں کتاباں ختم اتھے تو ہونا ہے تلی
سریو جماون والی گل ایڈے سجے کھبے بھجن دی ضرورت نہیں آؤ میں تہاڈے نال کٹھا محمد آلا تساں ساڈے مارو وہ جواب دے اللہ اس واسطے ابراہیم علیہ السلام دا جدا جھگڑا ہویا نا اپنے باپ نال بار بار لڑائیاں اختلاف جھگڑے ہوئے پیو سمجھائیدا رہا ایک دن ابراہیم علیہ السلام نو موقع مل گیا دوئے پیو پتر کلے کسے کام وچ ویدے پئے ہن تریا بندہ آئی کوئی نہ ابراہیم علیہ السلام نے پیو نو آکھیا بابا کلے ویندے پئے ہن ایتھے برادری دا تے بندہ کوئی نہیں میرے ایک سوال دے جواب دے حل یسمعونکم اذ تدعون او بابا کلے ویندے پئے آئے جنہوں تو سڑیندیں سریندیں پکاردیں حال یسمعونکم سچی دسا بابا کیا او تواڈی سر پکار سن دے بھی ہے نیا کوئی نہ کلے جو ویندے پیا آکھن لگا حال یسمعونکم او سن دن کے نہیں سجے کھبے ویکھ کے تے پتر نو آکھن لگا پترا ہن کلے ویندے پئے آئے مینوں تیرے خدا دی قسم اے سن دے کوئی نہیں اے جڑے مر گئے اے کسے دی بھی سنن دی طاقت نہیں رکھ دے اگو پترا دائے بابا اسے مسئلے پیچھے توئے مینوں تھپا مار کے تے گھروں بے گھر کر دیتا ہے میرے نال مقابلے کیتے نہیں مینوں ماریا مینوں دھمکیاں دیتیاں نہیں کہ اس مسئلے تو باز نہ آئیوں تلا ارجو مننا کا توئے مینوں دھمکی دیتی آئی کہ میں تینوں ٹوئے چ ادھا پور کے پتھر مار مار کے تینوں سنگسار تک کر دینا ہے مگر میں اپنا مذہب نہیں چھوڑنا ہونی تھے کلیاں منی کھلوتا ہے کہ مردے ککھ بھی نہیں سن دے والے اس تے ڈٹیا کیوں کھلوتا ہے زد کیوں کیتی کھلوتا ہے من ون رب دی کتاب دی اس وقت آکھن لگا بل وجدنا علیہ آبانا پترا گل تا تیری ٹھیک ہے کہ سن دے تا کوئی نہیں مگر اے ساڑے گل چے عذاب وڈ کے پا گئے کون پیو دا دے دا مذہبی نیا ہون جے کرتا ہے پتر دی گل من کے تے تیرے پیچھے ٹور پواں تب برادری دل ہوگا سن آخر پیو نو پتر ڈھالے آئے پتر دے ہتھوں مجبور ہو کے تیو دے مذہب تے عقیدے تے ٹور پہ آئے لوگاں نے آکھنا پیو دادے دے مذہب نو چھوڑ کے تے آزر بے دین ہو گیا ہے ورنہ میرا دل تمن دے کہ واقعی تیرا مذہب سچا ہے کہ ہر پردے چو جاننا تے سننا کہندہ کمال ہے اے وڈ کے انشاءاللہ اللہ انہاں نو ہدایت دے وے اے چنگیاں دا راہ لے وے اس وجہ تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا فَدُوهُمْ سڈو میرے سامنے عباد امثالکم
जिन्हां दी सोरो पुकार तुसां कर दे हो ओ भी तुहाडे वर्गे बंदे हन इंसान हन हुण तुसां उन्हां नूं छड्डो ते तुहाडा सड मारना जरूरी है उन्हां दा सुन के जवाब देना जरूरी है जेकर तुसां छड्डो ते ओ अगू जवाब ना देवें वल प्यो ते वडकियां ते बजुर्गां ते अकाबरां दी रत्ते ते पीले चोते वालियां किताबां नूं चावण दी जरूरत नहीं है मेरे कोलों तां हिक्का किताब है जड़ी लोहे महफूज तो उतरी आए मैं तां उसे हिक्के कुरान दा हवाला देना है अल्लाह दला यसमाउ दुआ को जेड़े मर गए क़यामत तोड़ी कहें दी सोरो पुकार नहीं सुन सकदे लिहाजा जट्टां नूं गुमराह करना छोड़ दियो मियाणिओ ओ मुलवाणिओ ओ नंबरदारों ओ मेरी कौम दे सरदारों भावें सारी बिरादरी दा कठ भी मुर्दियां दे सुनन ते हो जावे मगर मैं मुहम्मदुर रसूलुल्लाह दा अकीदा मेरे कुरान दा हुक्म ही होए हर पर्दियां चों सुनने वाला ते जानन वाला कौन है जदा अल्लाह दे रसूल ने आके छड्डो उन्हां नूं हुण उस वक्त उन्होंने आख्या बई सुनते तो हैं हुण एक बंदे दा अकीदा जो है मुर्दे सुनते दी रट ले सी ए कदी ना किसी मुशरक को सुन सो जवाब दें सिर्फ के आखसी सुन दे तो अल्लाह दे रसूल ने फरमाया छड्डो उन्होंने उन्हें छड्डिया हाँ भाई सुनिया उन्हें हाँ जी बिल्कुल सुने उन्हें जवाब दिता है हाँ जी बिल्कुल जवाब ही देंदे हैं अच्छा उहदा जवाब तू सुने उसले खुत्ती नहीं पेछा खुरकन लग गई भाई जींदे दी आवाज मोए सुन लईए ते मोए दा जवाब जींदे तोड़ा इंसाफ के आता है वैसे फैसला इंज ही होना चाहिए भाई उस तलवे नूं कड्डो ते उतले नूं भाई तेरे नालों तो वो ज्यादा सुनता है ना जेड़ा पर्दे च पिया है वो सुन लिया है तू जींदा बगैर पर्दियां दे खला है ते मोए दा जवाब नहीं सुनिया इस वजह तो अल्लाह दे कुरान ने फरमाया ला अत्तबिउ अहवाअकुम जेड़ा कुरान दी मुखालफत करेंदा है इन्हें समझो वो अपना मजहब अंदरों घड़ी खलोता है ते घड़े होए मजहब दे पिछे मैं मुहम्मद चलन वाला इहो तो फर्क होंदा है नबी ते मुशरिक दे इल्म च नबी दा इल्म घलिया होया होंदा है ते मुशरिक दा घड़िया होया होंदा है वटिया होया होंदा है इसे वास्ते इब्राहिम खलीलुल्लाह ने भी अपने बाप नूं आखिया इन्नी कद जानी मिनल इल्म बाबा तेरा घड़े होया मजहब ते दीन जानी मिनल इल्म ते मेरे कोलों दीन दा इल्म घल्लण वाला कौन है घड़े होए दे पिछे चल से तो गुमराह हो से ते जे रब दे घल्ले होए दे पिछे चल से फत्तबिअनी अहदिक सिरातन सविया
رب دے گھلے ہوئے علم دے پیچھے چل سے تے صراط مستقیم تینوں مل جاونا ہے تے جے کر مولویاں تے پیراں تے بے دیناں دے گھڑے ہوئے دے پیچھو چل پیو تے انجے سمجھے گمراہ ہو کہ تا مر وینئی کدی ہدایت نصیب نہیں ہو سکدی اس وجہ تو اللہ دے پیغمبر نے انہاں مشرکیناں نو آکھیا لا اتبع اہواءکم تہاڈی خواہشات دے پیچھے میں نہیں چل سکدا بلکہ انی علی بینۃ من ربی میں تو اپنے رب دے گھلے ہوئے ہدایت والے قرآن دے پیچھے چلنا ہے بینۃ من ربی ہدایت دا ایک شعبہ اگر کھول کے بیان کیتا ہے تو رب دے قرآن نے کیتا ہے علی بینۃ اسے واسطے قرآن پاک نے جا بجا فرمایا ایک جگہ تے اللہ نے فرمایا ما بیناہ للناس ما بیناہ للناس للعلماء نہیں للناس اللہ فرماندہ اساں قرآن پاک جو حکم بھی بیان فرمایا ہر حکم نو اساں پھلے پھلے مائیاں مائیاں تاں کیتیاں ہن للناس تاکہ ہر ان پڑھ انسان نو بھی سمجھ آ جائے اس آیت دا پتہ ہی نہیں اگلا حصہ کیا ہے اللہ فرماندا ہے جداں اتنا واضح قرآن پاک تواڈے کول ہووے تے وقت بندہ قرآن دا مسئلہ ونجے چھپا واضح نہ کرے اے بھی تو چھپاون دا ایک بہانہ ہی ہوندا نا بھئی اے مسئلہ علماء دے حل کرن دا ہے توانوں وچ پاون دی ضرورت آدھے نا اے مسئلہ کون حل کرے سی پھر دوسرے نمبر تے جس لے ویکھن نا بھئی ہن جان نہیں چھٹ دی اس وقت کے آکھنا اے جی پہلے دن تو اختلافی مسئلہ چلا آ رہا ہے یہ مسئلہ کیا ہے اختلافی ہے اختلافی مسئلہ آ رہا ہے لہذا اس نو چھیڑن دی اجازت تسا سارے مسلمان ہو الحمدللہ پکے ٹھکے مسلمان ہو اس شریعت دے شعبے دوتے تا تقریباً اسا تسا ساریاں دا اتفاق ہے کہ سونے محمد معصوم دا ہر صحابی سونے محمد کریم دی صحبت وچ آون والا ہر صحابی اس نو اللہ نے دنیا تے ہی جنت دی بشارت دا اعلان فرما دیتا ہے صحابی رسول دے ایمان وچ شک پیدا کرنا اے بندہ انہیں سمجھو اپنے نطفے شک پیدا کر سکتا ہے محمد دے کسے غلام دے ایمان چ شک نہیں آ سکتا اے اسا تسا سارے دا ایمان دا حصہ ہے انہیں ہے کہ نہیں ہن پیغمبر پڑھے رب دا قرآن تے اگو پیغمبر دا صحابی ہو کے تے اختلاف بھی کہیں دے نال کرے پیغمبر نال وہ صحابی ہے بولو تو صحیح یار پیغمبر نال صحبت وچ بیٹھ کے اختلاف کیتا ہے تو یہودی منافق نے کیتا ہے محمد دے صحابی نے نہیں کیتا وہ گل دی سمجھ آئی نہیں کہ نہیں آئی کیونکہ اللہ دے رسول جدہ قرآن پڑھ کے سناوے آنا تو سامنے بہ کے منافق کیا دن وَيَقُولُونَ طَاعَةٌ صحیح ہے سچ پہ آتے ہو ہوں اتھے تو انکار کرنا نہ سکتے ویچ جو بیٹھے آن پھتے مخلصین صحابہ کرام دے ویچ ہوں اتھے تو مجبوراً سر ہلاونا پوندا ہا وَيَقُولُونَ طَاعَةٌ اللہ دے رسول دی
کتاب مقدس دے احکامات جدا سن لویں نا تو سر کریں دیاں ہیں ٹھیک پہ فرمائی دیو انہیں کرے سائیں انہیں عمل کرے سائیں جس وقت فَإِذَا بَرَزُوا مِنْ عِنْدِكَ میرا سونا پیغمبر تیری محفل چوٹھینے نا تبیت طائفۃ منہم غیر الذی تقول اے ادھی راتی بہ کے تے تائیں سونے محمد دی مخالفت چے اے مشورے کریں دن کہ محمد دی اس آیت دا کیویں اگو اسا مقابلہ کرنا ہے محمد دا اے قرآن پڑھے ہوئے دا کیویں اسا مقابلہ کر کے توڑ پیش کرنا ہے اے قرآن دے خلاف اختلاف کیتا یہودی نے کیتا ہے محمد دے صحابی نے بولو تو جیڑا آکھے جو پہلے دن تو اختلافی مسئلہ چلا آ رہا ہے تو کسے یہودی دا پوترے اس اختلاف نال تا اتفاق یہودی کر سکتا ہے محمد دا صحابی نہیں کر سکتا مگر اے اختلافی مسئلہ منہ چو بکواس کٹ کے تے جٹا لوگاں نو یہ سمجھائیندہ ہے کہ مسئلہ ایسا ہے جو جس مسئلے صحابہ دا بھی اختلاف ہے ان اگے پیچھے تسا ایک مخصوص فرقے نو آدھے ہو کافر کافر بھئی یہ صحابہ دے دشمن ہیں تو جو ڈائریکٹ صحابہ دے ایمان تے ڈاکہ ماری کھلوتا تو اجوی مسلمان ہے تو اجوی ادھا پہ جو صحابی دا اختلاف ہے مطلب ہے صحابی وہ ہوندہ جڑا پیغمبر نال اختلاف کرے جڑا قرآن نال اختلاف کرے تو پھر اس نو کافر نہ کھا کر پہلے اپنا احتساب کر تو پہلے اے ویک کہ تو اس دی وڈا کافر ہے مومن او ہے جڑا مندہ ہے جویں قرآن چ شک نہیں آ سکدا انہیں محمد دی صحبت چ عیب نہیں آ سکدا صحابی تے پھر اختلاف اے کدی ممکن ہو سکدا نہیں ہے اے ملا خود بے ایمان ہے اے اپنی گوگی پکاور واسطے سامنے محمد دی جماعت رو کھڑا کرے دا ہے ورنہ ایک جگہ تے اللہ دی قسم ہے قرآن پڑھو تو تانوں محمد الرسول اللہ اور انہاں دے صحابہ دی عظمت دا پتہ چلے مخالفت ڈائریکٹ مشرک نے میرے محمد الرسول اللہ نال کیتی ہے کر دے رہن کے نہیں ایک جگہ دوتے قرآن پاک نے دسیا ہے کہ میرا پیغمبر تیرے ہن مختلف قسم دے تے مختلف نسلاں دے دشمن ایک تو وہ ہن جڑے تیرے سامنے کھلوتے تو کچھ ایسے ہوندے نے جڑے تیرے سامنے آون دی جرات نہیں کریں دے وہ چھپے رستم ہیں اللہ نے ایک ایسا معیار قرآن وچ بیان فرمایا ہے ایک ایسی علامت نو ظاہر فرمایا ہے جس دے ذریعے محمد دا ہر دشمن نکھڑ کے ظاہر ہو ویندا ہے پتہ چل ویندا ہے کہ کیا اس بندے دا میرے محمد دی شریعت نال تعلق ہے یا نہیں ہے او سمجھ آندی پئی نے اللہ دے قرآن نے فرمایا من یشاقق الرسول من بعد ما تبین له الہدی واتبع اللہ نے فرمایا میرا سونا پیغمبر تیری مخالفت کرنے والے تیرے نال عداوت کرنے والے تیری ہر تبلیغ دے مقابلے دے اندر رکاوٹ ڈالن والے تیرے ہر فرمان نال اختلاف کرنے والے تیرے قرآن دے مقابلے دے اندر روایات حکایات نو گھڑن والے تینوں کیویں پتہ لگنا ہے کہ اے میرے سجانے نیا دشمانے اس وجہ تو اللہ کریم نے فرمایا تے پیغمبر دی شریعت نو تاساں بذریعہ قرآن دے واضح کر چھوڑیا ہے من بعد ما تبین لہ الہدی
تو ساڈی خدا والی کتاب قرآن نو واضح کر چھوڑیا ہے، اور تینوں دسیے کہ تیرا مخالف کون ہے، یعنی کافر کون ہے۔ اگو اللہ دے قرآن نے فرمایا ہے یتبع غیر سبیل المؤمنین، تیرے مخالف تے دشمناں دی نشانی اے ہے تے پیغمبر دے نام تے نعرے تے بڑے مرے سین، مگر انہاں دے دلاں دے اندر تیرے صحابہ دی عزت موجود۔ بولو یتبع غیر سبیل المؤمنین، تیرے نعرے تمرندے مگر صدیق دے عمل دے مخالف ہیں، عمر فاروق تے عثمان و علی دے عمل دے مخالف ہیں۔ جیڑا مومن دی سبیل تو تھڑک گیا ہے انہیں سمجھ نہ وہ تیرے صحابہ دا ہے، نہ تے محمد رسول اللہ دا ہے، نہ قرآن کلام اللہ دے منن والا ہے، اے بھی انہیں کافر ہی جی میں مکے دا ابو جہل کافر مر گیا ہے۔ ایک کہیں آکے ہے ہون بلیں دے نہیں یتبع غیرہ، یہ اتباع تو کر دے مگر غیر سبیل المومنین، اصحاب پیغمبر دے رستے تو ہٹ کے کردہ ہے، جیڑا اصحاب پیغمبر تو ہٹ کے اپنا مذہب تے دین تیار کرے، اللہ فرماتا ہے اس دے نال دا بھی کافر اور کوئی نہیں۔ باقی رہا اختلاف ہون بھی جتھے تو انہوں کوئی نظر آئے تے آکھی جی یہ تو اختلافی مسائل ہے، تو انہوں پہلے آکھے کر اختلاف پچھے حل کرے سا، تو اے دس کسے یہودی دا پوتر ہے یا مسلمان دا پوتر ہے، کیونکہ پیغمبر نال اختلاف کر سکتا ہے، یہودی کر سکتا ہے، محمد دا صحابی کدی محمد دا مخالف نہیں ہو سکتا۔ اللہ اللہ، اس وجہ تو اللہ کریم نے فرمایا لا اتبع اہواءکم، جے کر میں تواڈی مرضی دے مطابق تواڈے نال ڈھل ونجاں، قد زللتو، انہیں سمجھو کہ ول میں محمد بھی راہ ہدایت تو تھڑک وینا ہے۔ معلوم ہویا دن قیامت تک معیار حق بنے ہیں تو رب دا قرآن بڑھے، کیڑی کتاب ہے؟ قرآن پاک۔ دیکھو نا بندے نو گل او کرنی چاہی دی ہے جیڑی گل عقل بھی تسلیم کر جائے۔ او والد صاحب اور کدی کدی یہ مسئلہ توحید بیان کر دے تو کدی فرمائندے ہیں بھئی بندے چ عقل نہ ہوئے تو جمن دی کوشش ہی نہ کرے۔ بھئی وہ جدا عقل تو ہے ہی فارغ تو اس دنیا واسطے پریشانی دا سبب ہی بننا ہے، اور تو اس دے وجود وچ کوئی حل نہیں ظاہر ہوتا۔ مشرک اے حالانکہ تو ایک آیت دا ترجمہ کر دیو جڑا دیو نا رب رسے تے مت کھسے، اے مشرک تے رب رس ہوئندہ ہے، او دی مت کھو لیندہ ہے کہ اس نو جیندے خدا تے یقین نہیں آدھا جتنا انہوں موئے دیاں مٹیاں تے یقین آوئندہ۔ اندازہ لگاؤ اکثر اس وقت میں تو جڑا مشاہدہ کیتا ہے جتنے بھی تعویذ فروش ہیں، جتنے بھی سب دے سب شوگر دے مریض ہیں، جتنے بھی لکھ دے بیٹھے ہیں وہ سارے دے سارے شوگر دے مریض ہیں۔ میں جتنے انہوں ڈٹھا ہے
میں تو جنہوں نے ویکھیا اکثریت دے اندر وہ سارے دے سارے شوگر دے. ہوں بھئی جیڑا بندہ اپنی شوگر نہیں ٹال سکتا وہ تواڈی میری کوئی تکلیف بیماری ٹال سکتا ہے؟ تے وقت بھی بندہ وہ کول تویز لون گیا کھلوتا ہوئے تو مت ماری گئی کہ نہ ماری گئی. والد صاحب اور یاد آن بھی وہ اپنے بوئے دوتے تو کھوتی کو نہیں بدھی کھلوتی. توانو وہ مجھی تے گائیں کیویں دے سکتے ہیں؟ یہ گل فرعون نے جدہ ویکھیا کہ صندوق چ آئے ہویا پتر جیڑا ہے او موسیٰ علیہ السلام دی والدہ نے انہوں پانی چ لڑایا. جدہ وہ فرعون دے محلے چ صندوق پہنچ گیا انہاں صندوق کھولیا جو ہی فرعون نے ویکھیا او دے نقش نین تو پتہ لگا بھی یہ قبطی قوم دا نہیں یہ اسرائیلی خاندان دا ہے. میں جو اعلان کیتا ہے بھی اسرائیلیاں وچ پتر پیدا ہوئے یذبحونا انہوں ذبح کر دیوے آئے. ہو سکتا ہے کسی اسرائیلی ماں نے اس ڈر دی وجہ تو اپنے پتر نو صندوق لڑا چھوڑے ہے. لہذا اس وقت فرعون آکھن لگا میں نو قتل کرے نا. سمجھ دے پے ہو؟ اس آکھا میں نو. اس وقت آسیہ بول پئی. اس آکھا نام مراد تیرا دعویٰ اے ہے انا ربکم میں کیا ہاں رب ہاں. دنیا دا رب بڑیا ودا ہے تے گھر نرینا اولاد کوئی نہیں. لکھ لعنت تیرے رب بڑے تھے. دنیا دا رب ہے مگر اپنی اولاد نہیں ہے. لہذا لا تقتلوہ میں نو قتل نہیں کرن دیں دی. میں اس نو اپنا منہ بولیا پتر بنا کے پلیساں این ینفعنا مینو یقین ہے رب دی ذات نال اے وڈا ہو کے پتر نفع دیون والا ہے گھاٹے دیون والا نہیں ہے. تو مطلب کیا ہے؟ سڈائندہ رب آئی تے گھر اولاد کوئی نہیں. تا اللہ کریم نے فرمایا انی نہیت ان اعبد الذین تدعون من دون اللہ. میں کسے صورت چ بھی جیندے خدا نو چھوڑ کے کہیں دی سورو پکار کر سکدا. حضرت امام صاحب امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ گزر دے پین. ایک بندہ انہیں بیٹھا ہی قبر دے اتے تے رو رو کے بیٹھا دائی حضرت جی میں سیویاں بھی پکا کے گھن آیا میں دیسی گھیو بھی گھن آیا میں توڑے وستے آیا بکرے بھی ذبح کر دیتے نے کھیراں بھی پکا کے آیا بیٹھا میرا ہکو پترائی تے بیمار وڈائے میریاں بڑیاں ضرورتیں میریاں دھیاں دا کدائیں ہو جاوے آ میرے پتراں دا کدائیں جوڑ بن جاوے آ. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ پریڑے تھی کہ او دیاں ساریاں سن دے جڑے ویلے یہیں کریں دا بیٹھا اتھائی قبر تے حضرت امام صاحب اتے ہی چلے گئے تے ونج کے انہوں آدن افلکا لکھ لعنتی اتنا جو توئے اس قبر والے نو سڈ ماریا ہے حال یستجیبو لکا کیا اس نے تیری سورو پکار دا جواب ہی دیتا ہے کہ کوئی نہ اگو آکھن لگا دیتا تا کوئی نے. حضرت امام صاحب نے آکھا او فلک ساڑی بولی تو موڑی یوں ہی ہو سی انہیں انجھے پہلے اتے انجھے پھریں دیاں تے موڑی انجھے پٹھا چاہے انجھے اتا رگڑے آئے نے تے آکھے نے نامرادا جدا اللہ دا قرآن پہ آدھا ہے لا تسمع الموتا
اللہ جدا پیغمبر محمد کریم نو فرمایا ہے کہ تو بھی مردیاں نو سناون دی طاقت رکھدا نہیں ہے جیڑا مویا خود پیغمبر دی نہیں سندا تائیں کنے مشرک دی مویا کیویں سن سکدا ہے ہر پردے چ سنن تے جانن والا کون ہے لہذا انہاں نے فرمایا جتنیاں جیجڑیاں تے منت تے ترلے موئے دے اتے بیٹھا کرے نہ ہے تیرا دا کرے دون ہے اللہ پہلے آدھے اجیبو اجیبو تو سڈیندا پیچھے رہ جاویں تے قبولیت دے بوئے میں اللہ نے پہلے کھول چھوڑے ترمذی شریف دے اندر ایک واقعہ آتا ہے ایک بندہ ہے اگو بت رکھ کے تے انہوں بیٹھا سڈ مریندا یا سنم کہ بیٹھا تھا یا سنم یا سنم یا سنم یا سنم یا سنم اے اودیا وظیفہ کردیاں انہوں 23 سال ہو گئے 23 سال تک او غیر اللہ نو سڈ مرے دریا یا سنم یا سنم یا سنم حدیث دے اندر ہے چونکہ واقعہ آیا ایک دن انجے سڈیندا تے اگھلا جو آئیس اکھ جو لگی اس تے زبان چو وپھل کے یا سنم دی جگہ تے نکل گیا یا سمد یا سمد اس دے منہ چو جلے نکلیا نا یا سمد تا اللہ اگو آکھے اجیبو دسو میرا بندہ تیری کیا ضرورت ہے اللہ جو اگو جواب دیتا نا وَاخْتَلَفَ الْمَلَائِكَ جڑے ملائکہ ہن انہوں نے آکھے اللہ ہوئے جو بے نیاز تو پوچھنا لا جو کوئی نہ ہویا اس تینوں 23 سال تک نہیں سڑیا تے آج بھی اس دل نو ہو کے نہیں سڑیا آج بھی نیند دی حالت وپھل کے منہ چو نکلے ہے یا سمت جاڑ کے بھی نہ سڑیا تے او بھی بھول کے سڑے استے تو انہوں 70 واری جی نال جواب دیتا ہویوں جو ڈاڈھی سرکار ستول تیرے اگو سوال نہیں کر سکدے اگو اللہ نے فرمایا او فرشتے ہو انی اعلم ما لا تعلم جیڑی حقیقت میں جاننا او تساں نہیں جان دے اس 23 سال تک موئے نو سڈ مارے ہے انہوں جواب نہیں ملیا اج بھول کے جیندے نو سڈ مارے میں بھی جواب نہ دیواں تو موئے تے جیندے تے فرق کیڑا رہ جاوے اج اس مینوں سڈ مارے ہے میں جواب دے کے دسیا ہے مویا 1000 سال تک بھی نہیں سندا تے تیری بھول کے سڈی ہوئی آواز نو بھی سنن والا کون ہے ایک اللہ دی ذات ہے اس واسطے اللہ دے پاک پیغمبر نے فرمایا لا اتبع اہواءکم اے جھوٹا مذہب تے عقیدہ جو مردے سن دین تے دوے تواڈے نانکے آدن بھئی جمعرات نو تے ساڈے ویڑے چی آندن اے سارے تساں کنجر ہو میں اس دے پیچھے نہیں چل سکدا انی علی بینۃ من ربی میرے رب نے مینوں واضح خزانہ قرآن دیتا ہے محمد کسے صورت وچ بھی قرآن نو چھوڑ سکدا اللہ عمل دی توفیق عطا فرمائے